بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز۔ تے آپ ای آہندا اے کہ پتر گل سن، مینوں تیرا سبھا بڑا چنگا لگا، بڑا کوئی نیک بچہ ایں، کوئی بڑی نیک اولاد ایں توں، بڑے نیک ماں پیو ہون گے تیرے، تیری بڑی سوہنی تربیت اوہناں کر چھڈی اے۔ تے گل انج اے پتر کہ میں کوئی عام آدمی نہیں آں، میرے نال بڑے بزرگاں دیاں دعاواں نیں تے بڑے بزرگاں دی میرے تے نظر سی، میں اوہناں دا چنڈیا واں۔ میرے کول تے اک پارس وی سی، پر ایس ملک دے بادشاہ نے میرے کولوں کھوہ لیا سی، پر میرے کولوں اوہ وظیفہ نہیں لے سکیا۔ ہن اس طرح کہ وظیفہ پارس توں بغیر کسے کم دا نہیں ہیگا، پارس اے بادشاہ دے خزانے چ۔ تے جس طرح میرے حالات لگدے نیں پئے، بیمار آں میں، میں وی نبھ گیا، تے چلو وظیفہ میرے نال ای ٹر جانا دنیا توں، تے انج کر میرے کولوں وظیفہ سکھ لے۔ اوہ آہندا کہ بابا جی، ایہہ میں تہاڈی کرنا پیا خدمت بلاوس، مینوں وظیفے وظوفے نہیں چاہیدے۔ نالے اوہ وی کوئی محبت یا شفقت یا خدمت نہ ہوئی جیہدے پچھے کوئی سٹ ہوئے یا بندہ کسے سٹ تے ہوئے یا بندہ کسے لالچ تے ہوئے، مینوں کوئی ورد وظیفے نہیں چاہیدے۔ مینوں تہاڈے چ اپنے پیو دی نظر آئی، شفقت نظر آئی، محبت نظر آئی، میں تاں تہاڈی سیوا پیا کرنا، کسے مدد، کسے لالچ نوں نہیں کر رہیا۔ اوہ کہندا، پتر بے شک توں نہیں کر رہیا، پر وظیفہ وی تے میرے نال ای ٹر جانا، توں انج کر میرے کول لے لے تے وظیفہ وی لما چوڑا، تینوں 2-4 دن لگ جانے تے ضد نہ کر۔ آہندا، نہیں بابا جی، میں وظیفہ نہیں لینا، مینوں صرف تہاڈی سیوا ای کرن دیو۔ اوہ کہندا، نہیں پتر، تیری مہربانی، انج کر توں سکھ لے۔ اخیر اوہ کرن تے ڈرامے ڈیا سی اتوں توں بادشاہ۔ آہندا، اچھا سکھا دو۔ فیر 1 دن، 2 دن، 3 دن، اوکھا وظیفہ سی، اوہ 4-5 دن لا کے اوہنے وظیفہ سکھ لیا۔ فیر بابے نوں سنایا، 1، 2، 3 دن اوہدے کول فیر رہیا، مزید پکا کر کے دو چار 10 واری سنا کے، اک دن جدوں رات پئی، دوویں ستے تے بادشاہ چپ کر کے اپنا اوہ جے کوئی سامان شمان ہے سی کول، اوہ چکیا، بابے نوں ستا پیا چھڈ کے آن کے دربار چ پہنچ گیا جناب۔ آن کے اوہ نائی اپنے نوں، شاہی نائی نوں کہ چا ذرا سیٹ کر پپو بچہ مرا مینوں۔ اوہنے جناب اوہنوں بہترین کر کے شیپاں شوپاں کر کے، مچھاں صاف کر کے، انج وال سوہنے بنا کے بالکل ہیرو بادشاہ بنا دتا اوہنوں واپس۔ آن کے دربار چ بیٹھا، جاسوساں نوں کہ لیاؤ کھڑ کے اس بابے دی میں۔ جناب بابے نوں فیر پھڑ لیا اے۔ بابا وچارا آ گیا تے اوہ آہندے نیں، ہاں بابا، آ گیا، تینوں کہہ کے گھلیا سی، دس دے وظیفہ۔ اوہ بابا آہندا کہ پتر، میں تے تینوں اگے وی دسیا سی کہ میرے کول کوئی وظیفہ وظوفہ نہیں، تے میری جاندی کرا، مینوں معاف کر دے، تیرے ایہہ بندے وی مینوں ریاست چوں نہیں نکلن دیندے، میرے کول کیہڑا گناہ ہو گیا، مینوں چھڈ دے، معاف کر دے، میرے کول کوئی وظیفہ نہیں۔ کہندا، بابا، گل ایہہ آ کہ پارس تاں لے لیا اساں، تے وظیفہ ہن تیرے کم دا کوئی نہیں، تے میں تیرے نال فیر وعدہ کیتا سی تے دعویٰ کیتا سی کہ اوہ بادشاہ ای کوئی نہیں جیہڑا اپنی گل نہ ویائے۔ میں بادشاہی چھڈن تے نال شرط لائی ہوئی اے، دس دے۔ کہندا، بادشاہ سلامت، میں معافی چاہنا، میرے کول کوئی شے نہیں جے ہیگی۔ تسی بادشاہ ہو، مرضی تہاڈی چلنی اے، شوق اے دھون لانی لاہ چھڈو، پر میرے کول وظیفہ کوئی نہیں جے۔ بادشاہ آہندا کہ بابا ذرا مینوں سیان ہاں، میں کون ہاں؟ آہندا، جی بادشاہ سلامت، تسی بادشاہ۔ آہندا، نہیں بادشاہ نہیں، جیہڑا وظیفہ توں دسن نہیں نا ڈیا، اوہ توں مینوں دھکے نال سکھایا اے۔ اوہ جیہڑا تیرے کول 3 مہینے بابا رہ کے گیا نا۔ اوہ بابا اک دم تھریٹ ہو گیا کہ اوہ 40-50 سال دا بابا سی جیہڑا میرے کول سی، اوہ تے وڈی ڈیڑھ عمر دا سی، ایہہ بچہ اے۔ کہندا، اوہ میں ای ساں۔ اوہ کہندا، کی مطلب؟ آہندا، جیہنوں توں سکھایا نا ترلے لے لے کے کہ میں مر چلاں تے میرے کول وظیفہ لے لے، تے میں تے آہنا ہاں میں نہیں لینا، میں نہیں لینا، کردا میں وی ڈرامہ ای پیا ہاں۔ اوہ وظیفہ میں تیرے کول لے لیا تے آن کے میں اوہنوں ازما وی لیا اے پارس دے نال، اوہ صحیح اے۔ میں دو تن سونا بنا چھڈیا لوہے نوں تے پتل نوں۔ تے ہن دس بابا، بادشاہ ایویں نہیں بن جاندے، بادشاہ گل نال بندے نیں۔ ویکھ ادھر، بادشاہ ساں، زبان کیتی سی کہ اپنے پیو دے تخم چوں نہیں۔ لے کے دتا اے وظیفہ، تیرے کول لے کے ہٹیا اور توں خود دتا اے۔ ہن دس، ستا پیا چھڈ آیا تے میں دھون ای لاہ دینی، پر تینوں میں ثابت کرانا سی کہ بادشاہ اوہ ہوندا اے جیہڑا اپنی زبان ویائے۔ ایہہ وے، انج ہوندی اے زبان پوری۔ بابے نوں جو پتہ لگ گیا کہ سارا میرا حساب کلیئر ہو گیا تے ایہنوں ہر گل دا پتہ لگ گیا کہ بادشاہ سلامت، گل تسی تے ویا لئی، تسی تے بادشاہ سو، پر گل میں وی ویا لئی اے۔ آہندا، توں بابا کیویں ویا لئی؟ کہندا، بادشاہ سلامت، توں میرے کول لتر مار کے تے مینوں گالاں کڈھ کے تے مینوں جلا چھڈ کے میرے کول جیہڑا ہنر لین لگا اے، میرے کول فن لین لگا اے، میرے کول علم لین لگا سیں، اوہ توں زندگی ساری بادشاہ بن کے کھوہندا تے تینوں کدی نہیں لبھنا۔ جے اج لبھیا اے تے پیر گھٹے نی، بالن چیریا ای، سر دیاں مالشاں کیتیاں نی، روٹیاں پکا کے دتیاں نی تے پیر گھٹ کے لیا ای، دھرو کر کے تینوں ککھ نہیں لبھا۔ جے توں گل ویائی اے تے گل میں وی ویائی اے۔ میں وی خدمت کر کے ہنر لیا سی تے توں وی پتر خدمت کر کے ہنر لیا۔ جے گل توں ویائی اے تے گل میں وی ویاہی اے۔ تے ویورز، اس گل دا اک نتیجہ ایہہ آ کہ جیہڑی چیز کسے کولوں، تسی اپنے وڈے بھرا کولوں، پیو کولوں، استاد کول لوو، تے اوہ خدمت نال جیہڑی چیز لبھ سکدی اے نا، اوہ بادشاہ دے خزانیاں چوں نہیں لبھدی۔ جیہڑی چیز خدمت نال لبھ سکدی اے، اوہ بادشاہ خزانیاں چوں نہیں لبھدی۔ جیہڑی شے پیار نال، محبت نال، ترلے نال لبھدی اے، عزت اوہدے چ ہوندی اے۔ اپنے استاداں دا، اپنے وڈیاں دا، اپنے بزرگاں دا، اپنے ماسٹراں، استاداں دا ادب تے احترام کریا کرو، اوہ بڑے ہی خزانے نیں۔ کچھ اذان وی ہون لگ پئی اے، اجازت دیو۔ پنجابی کہانی چ انشاءاللہ اگلی واری اک نویں سٹوری لے کے حاضر ہوواں گے۔ اللہ حافظ۔